اے ملو اندر چل، ایہہ لڑن گیاں۔ دفع کر، چل اندر، چل، چل، دفع اندر چل۔ روڈے گلٹریے توں کراس کرائی سیگی، اوہدا بچہ جی۔ ایہہ آپاں آپ رکھیاں شوق واسطے، ایہہ بنٹو دیاں کتوریاں نیں۔ ویکھ کے خوش ہو جاندے آ تے کئیاں دے ویکھ کے اوس وقت تیلی لگ جاندی۔ سورج وی ویکھو ویرو تے بڑا ہی ٹاپ تے آ، تے بڑے دناں بعد جناب عالی تہانوں ساڈی سکرین تے سورج ویکھن نوں ملیا ہونا، ٹھیک ہے۔ السلام علیکم کروڑوں دلوں کی جان، چاہت فتح علی خان۔ کی حال ہے سارے میرے ویراں، بھراواں، بھیناں دا؟ سارے ٹھیک ٹھاک ہو، خوش راضی ہو؟ میرے بزرگاں دا جناب، جیہڑے جیہڑے مینوں ویڈیو ویکھن والے، محبت کرن والے جناب، کہندے ہونے کہ پتہ نہیں ارسلان صاحب ہن کتھے چلے گئے، کدی نظر ہی نہیں آئے ویڈیو تے۔ تے اج ہادی کوئی ذکر کر رہیا سی تے میں کہیا چل یار اج نا ولاگ بنائیے۔ تے اج توں فیر نا کوئی 5، 7، 10 منٹ دا ولاگ پاؤنا شروع کر دئیے۔ تے کردے آں جناب اج دے ولاگ دا آغاز۔ اج مینوں ایداں لگ رہیا کہ جداں میں، یقین کرو کہ نواں نواں یوٹیوب تے ویڈیو لان لگا تے کہ میری پہلی ویڈیو مینوں لگدی میری یوٹیوب تے لگ رہی آ۔ وقفہ میں 2-3 مہینے دا ایس کر کے لیا، 2 مہینے دا ویرے۔ معاملات بڑے خراب سیگے۔ ٹک ٹاک تے ویڈیو لائی دی سی، جانوراں دی سیل پرچیز the کم کیتا، اپنے کوئی اگلے پچھلے معاملات سیٹ کیتے، الحمدللہ کوئی اک دو معاملات رہندے نیں، اللہ نے چاہیا تے انشاءاللہ تعالیٰ اوہ وی ہو جان گے کمپلیٹ۔ کردے آں اج دے ولاگ دا آغاز۔ اللہ نے فیر رحمتاں، برکتاں نال رونقاں لا دتیاں جناب تہاڈیاں دعاواں دے نال، تے انشاءاللہ تعالیٰ تہاڈی سپورٹ، تہاڈے پیار محبت دے نال انشاءاللہ فیر رونقاں لگ جان گیاں۔ میرا یوٹیوب تے صرف ویڈیو لان دا مقصد ایہہ ہے کہ تہاڈے نال کنیکٹ ہون دا، ادروائز ایہہ توں چنگا میرا اللہ دا شکر آ کہ رحمت رب دی میرا کم ٹھیک آ، مینوں کوئی ارننگ دی یا پیسیاں دی لوڑ یوٹیوب ولوں نہیں ہیگی، اس کر کے میں یوٹیوب تے ویڈیو نہیں لا رہیا۔ اور ایس کر کے نہیں سی لانا کہ مینوں ڈسٹربنس بڑی ہوندی سی۔ ویکھیا ہن فون وج رہیا وا، ہو سکدا فون مینوں کوئی 5-10 ہزار دے جاندا، میں جیہڑا نہیں سنیا صرف ویڈیو بنان دا کر کے اور ایہنوں میں ایڈٹ کرن دا کر کے، اس کر کے جناب میں ویڈیو ولاگ نہیں سی لا رہیا۔ بہرحال انشاءاللہ 10-12 منٹ دا ولاگ وی ہوئے گا، شغل میلہ وی ہوئے گا، اچھے اچھے جانوراں دا شوق وی کرواواں گا۔ جیہڑا کوئی میرا ویر شوق کرنا چاہندا ہوئے اس جانور دا، تے انشاءاللہ تعالیٰ اوہدا شوق وی پورا کرواواں گا۔ فیر ویڈیو اینڈ تک دیکھو۔ I hope کہ تہانوں ویڈیو اچھی لگے گی۔ سوہنا جیہا کمنٹ کر کے، لائک کر کے سپورٹ کرو تے انشاءاللہ میں تہاڈا ویر تہاڈے واسطے ڈیلی ویڈیو بنایا کرے گا۔ جی اپنی اک پہلے موٹو ہوندی سی نا لال جیہی، سیم اوہدے نال دی ایہہ موٹو، ایہدا نام ہی میں موٹو رکھیا۔ تے موٹو دی اوہ دیکھو جی کنڈ تے زخم ہویا لت دے اتے، ایہنوں ماریا کیہنے میں تہانوں اوہ وی اگے وکھانا واں۔ بہرحال اس توں پہلوں ویرے اک ہور شے جے جیہڑی میں تہانوں چیک کرانا چاہندا ذرا۔ اج میرا یار میرے نال آیا، کم کرا رہیا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ لو جی، ساڈا جی نا روٹی پاؤن the time ہویا ہویا وا تے یار ہونی میرے کمال کر گئے، ہادی کمال کر گئے۔ ہادی جناب لگا سی، میں کہیا ہادی توں دھو تے اج فیر میں ولاگ بناواں۔ آج آپ کے کہنے پہ میں نے ولاگ بنا دیا، دیکھو ٹھیک ہے۔ آج دیکھو گے، لائک کرو گے، کمنٹ کرو گے؟ کیسے کرو گے لائک؟ دبا کے ذرا۔ اے تیری شاباش۔ لو جی، اج ساڈا چکن ہے، کل دا اوہنے پنجرے چ پا کے رکھ دتا سی، ساڈے کول لیا نہیں ہویا، جیہدی وجہ نال اوہ خراب ہو گیا۔ تے فیر اوہ کین چ ددھ وا، تے ددھ تے روٹی اج اسیں ایہناں نوں مکس کر کے پاواں گے نال۔ اوہ ہادی سیرپ کدھر رکھ دیا ہے؟ ایتھے۔ وہ سیرپ میرے پاس تھا جو میں نے پکڑا ہوا تھا، سیرپ والی بوتل، وہ سیرپ گواچ گیا یار۔ اک منٹ ذرا یار، میرے ہاتھ میں تھا سیرپ۔ اوہ بھا جی ایتھے کتے، اوہ دے پڑا، وہ مجھے تے پکڑا سیرپ۔ نال جناب ڈوفالک سیرپ پاواں گا، کیونکہ گوشت دے وچ ہڈیاں ہڈیاں ہوندیاں نیں، ڈاگز نوں قبض ہو جاندی ہے۔ اس کر کے ڈھکن ڈھکن جیہڑا نا ڈوفالک دا سٹاں گے نال تے پاواں گے۔ Are you ready guys? Okay. Okay, چلو اس کو رکھو پھر، ٹھیک ہے، میں موٹر بند کروں، بلکہ آپ موٹر بند کرو، اب آپ کر لیتے ہو۔ لو جی ماشاءاللہ ساڈا ہادی وڈا ہو گیا جی، ہادی ہن ساڈا موٹر وی بند کر لیندا۔ اپنی موٹو تے موٹو نوں ماریا جناب اوہ نکی کتی نے۔ اوہ میں لئی سیگی، خالی سیگی، پریگننٹ نہیں سی ہیگی۔ بہرحال اوہنے وچاری نے، ادھر ہی رکھ، موٹو نوں ٹھوکیا تے موٹو دا کن پاڑ دتا، ٹھیک ہے جی، کن پاڑتا تے بیک سائیڈ تے زخم کر دتا، جیہدی وجہ نال موٹو جیہڑی آ انجرڈ ہو گئی ہوئی آ۔ وچاری دا کن دی ساری شو جیہڑی اوہنے خراب کر دتی۔ ایہہ بچیاں نوں وقت پیا، اسیں ہنی پہنچے آں۔ آہ اک بگھیاڑی کتوری آ تے ایہہ دو لال کتوریاں تہانوں نظر آ رہیاں نیں۔ ایہہ آپاں آپ رکھیاں شوق واسطے، ایہہ بنٹو دیاں کتوریاں نیں، ٹھیک ہے۔ ایہڑا سرگودھے والا بنٹو نا چھینا، کمانڈو دا بچہ، ایہہ اوہناں دیاں دھیاں نیں دوویں، ایہہ دوویں آپ رکھیاں نیں۔ آہ جوڑا لیا سی بگھیاڑیاں نے، جو مادی میں سیل کرتی ہے، پر رشین دا جوڑا ایہدے وچ نر جیہڑا ہے میں سیل کرتا۔ اوہ اک مادی ہیگی آ، ایہہ مادی ہیگی ہے، اک آہ بگھیاڑی مادی ہے، جماندرو پوچھ تے لونڈی والی۔ توبہ، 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 کنا رولا پاؤندے وچ۔ لو جی ویرو، بچے ہن رولا پاؤن لگ پئے آ، ٹھیک آ۔ اگے میں تہانوں پانا سی شام ٹائم، ہن میں ذرا تھوڑا دوپہر ٹائم the کر دتا، کیونکہ شام ٹائم فیر کم وی کرنے ہوندے، سارے معاملات جیہڑے نیں نا، اوہ بڑے ڈسٹرب ہو جاندے آ۔ تے اپنی بلو سی، اپنی کانی ککھ توں جیہڑی ٹونی توں کراس کرائی سی، یاد ہووے تہانوں، ویڈیو تسیں پہلے دی ویکھدے ہو، اوہدے وچ جناب اپنی لاسٹ ٹائم سوئی سیگی، بیمار ہو گئی، بچے پیٹ چ مر گئے۔ اوہدے وچ اپنا اک شہزادہ بچیا سی، اوہ میں تہانوں دکھان لگا۔ چیک کرو جناب، سمبا اپنا، ٹھیک ہے جی، ایہہ اپنی بلو دا بچہ جی، ٹھیک ہے، سمجھ آئی اے کہ نہیں؟ اوہ روڈے کول ڈریے توں کراس کرائی سیگی، اوہدا بچہ جے۔ تے ایہدی میں سیوا تاں ہن پوری کردا آں، جداں کہ کن وی اتوں تھلے نوں کیتا ہویا آ، باہر بنھیا سیگا، گولیاں دتیاں نیں میں وٹامن دی طاقت دی وی اگے۔ تے ایہہ کھبا جیہڑا گوٹا نا، گوٹو اگلا لت ٹیڑھی کر گیا ہویا سیگا۔ ہن ایہدے واسطے اسیں کیا لیا، کیا لے کے آئے ہم اس کے لیے؟ اس کی ٹانگ کو باندھنے کے لیے کیا لے کے آئے ہیں؟ پٹی۔ دکھا ذرا۔ لو جی، اوہ ایہدے واسطے اسیں پٹی لے کے آئے، گرم پٹی، ٹھیک اے۔ ایہدی لت نوں سدھی کر کے نا اسیں پٹی بنھاں گے، تاکہ جیہڑی لت ویکھو نا تھوڑی جیہی موڑدا پیا نا پٹھے نوں تے کھچ پئی ہوئی آ، اوہ نظام ایہدا سدھا ہو جائے تے لت ایہدی جیہڑی سدھی ہو جائے۔ ایہہ جے سمبا، اپنی بلو تے روڈے دا بچہ، بلو جیہڑی مر گئی اپنے کول، اوہدا بچہ آ۔ تے ایہہ وی میں دے دتا سیگا، بہرحال میرے کول واپس آ گیا۔ ہن ایہنوں میں رکھاں گے تے ایہدا شوق کراں گے۔ چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10۔ کتنے ہو گئے؟ 10۔ 10 ہو گئے۔ لو جی، روٹی اسیں پا لئی، ہن اسیں لگے آں ددھ پاؤن، ٹھیک اے جی۔ ددھ مکس کراں گے تے ددھ واہ پین دے وچ ابلیا ہویا، گھروں ابال کے لیاندا ہویا اے۔ اک اک کری اس نوں پا لئیے تے فیر تہانوں اگے چیک کراں گے۔ پہلے دودھ ڈال لیتے ہیں نا، صحیح ہے، پہلے دودھ ڈال لیتے ہیں۔ تے ہن اسیں نا ددھ ایڈ کر لیا، ٹھیک اے۔ ہن ڈھکن سیرپ اپنا سٹاں گے، ٹھیک اے۔ رکھ کے تے جانوراں دے اگے رکھ دیاں گے تاکہ اسیں ٹائمو ٹائم ویہلے ہو جائیے فیر، ٹھیک اے۔ ہن ایہدے وچ میں ڈوفالیکس سیرپ ڈھکن اک ایڈ کراں گا، اوکے، ٹھیک ہے آدی۔ پھر آپ رکھاؤ گے؟ اوکے۔ جس چیز کو آپ رکھ سکتے ہو رکھانا، باقی کو میں رکھاؤں گا، اوکے؟ اوکے۔ اوکے۔ ایہنے ماریا سیگا جی اوہنوں موٹو نوں، آہ چھینی نے جیہڑی آ۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ آہ لے۔ ایہنے ماریا سی اوہ موٹو نوں۔ ایہہ میں لئی سیگی ویچن واسطے، ٹھیک اے۔ تے مینوں لگدا سیگا کراس ہوئی سی کہ پریگننٹ نکل آوے، کی پتا۔ اللہ دے حکم نال پریگننٹ نکل ای آئی نے۔ او یار، جگنو دیکھو مرغیاں نوں پے کے تے سارا ایہنے اپنا الٹا تا۔ آدی، مرغے پچھے کر۔ ایہہ وائٹ مرغے مینوں مہر بھائی نے ٹوبے توں گفٹ بھیجیا سی۔ ہادی، پیچھے نہیں، جگنو، جگنو پڑے گا آپ کو، پیچھے ہو جا، پیچھے ہو جا۔ او یار۔ اک تے بطخاں مرغے ای لے کے بہہ گئے، اوہدے کتے کھان آئے تے جگنو نے نا۔ ہادی، جا، کولا ادھر سے اور اٹھا کے لا، جلدی جا۔ جلدی جا، جلدی جا، جلدی جا، جلدی جا۔ ہٹ جا جگنو، چل، پیچھے ہو جا، پیچھے ہو جا، چل۔ پیچھے ہو جا۔ بطخاں نوں کھان دے اوہناں دے مقدراں سیگا، نہ کر۔ حالانکہ جدن آیا سیگا مینوں پیندا بہت سیگا۔ ایہہ راکی دا چاچا لگدا جے سکا، سیم راکی آ۔ جدن آیا سی مینوں پیندا بڑا۔ نہ کر، ہور آندا پیا نا، ہور آندا پیا نا۔ نا کاکا نا، توں تے شہزادہ میرا۔ ہیں؟ توں تھلے ای کھا رکھ کے ہن۔ میں کہ بالٹی چ رکھ دینا تاکہ نا مرغیاں شرغیاں ایہنوں تنگ نہ کرن۔ تے ایہنوں تاں میں بڑی محبت نال رکھیا ماشاءاللہ، ویکھو۔ ٹھیک اے جی، سانبھدا وی ایہنوں بڑا چنگا آ۔ تے کل ایہدے واسطے جگہ بنائی آ، ایتھے مودا مار کے تھلے پرالی رکھ دتی تاکہ جیہڑا نا ایہہ گیٹ تے سیکیورٹی وی کرے۔ پیندا بہت آ، تے پچھے ہو جا۔ اوپرے بندیاں نوں بہت پیندا راکی یار نا۔ ایہہ شکر اے کہ مینوں ہن کچھ نہیں کہندا ہیگا۔ اج پہلے دن میں کھاندے دے اینے نزدیک گیا تے اللہ دا شکر اے کہ اوہنے فیر وی مینوں کچھ نہیں کہیا ہیگا۔ ہادی، گیٹ کھول کے بطخیں باہر نکال پہلے۔ گیٹ کھول، گیٹ کھول، ان کو باہر نکال، پھر یہ کسی کو، کتے کو تنگ کریں گے۔ اس کر کے رات نوں پاواں نا، ایہہ ٹینشن نہیں سی ہوندی کہ بطخاں مطخاں بند ہوندیاں سیگیاں، مرغیاں بند ہوندیاں سی، کوئی تنگ نہیں کر۔ جانے نے باہر، جانے نے۔ پیچھے توں، پیچھے توں، پیچھے ہو جا۔ چل۔ گئی نا باہر دے۔ آہ مرغے باڑیے پرے۔ ایہہ مرغے سارے تنگ کردے آ تے فیر اوہ غصہ کردا، غصے کرن دے چکراں دے وچ اوہنے الٹا دتی پھڑ کے۔ تے ویراں نے ہو سکدا ٹک ٹاک تے ویکھی ہووے میری لال پری، ٹھیک اے۔ میں کہیا ہن ارسلان صاحب شوق جیہڑا نا شروع توں شروع کرنا، جتھوں زیرو توں سمجھو شروع کیتا سیگا، تے شروع میں بولیاں توں کیتا سی۔ تے جرمن شیفرڈ توں، کہ جرمن شیفرڈ کتی رکھی سیگی، اوہ میں سیل کر دتی۔ میں کہیا بولی رکھدے آں یار، صرف بولی تے گلٹیر۔ ایہہ افضل بھائی دے گھر دی مادی جناب لئی اے، کتوری اجے پہلی ہیٹ تے آئی اے تے کراس کرائی اے ہن۔ ایہہ تھوڑی جھکدی شکدی سیگی، اگے کھانا پا کے چل جاؤ، فیر کھاندی، سامنے نہیں سی کھاندی۔ تے اج اللہ دا شکر اے کہ سامنے منہ شونہ مارن لگی، کل وی لگی سیگی تے اج وی ساڈے سامنے منہ مانہہ مارن لگی ہوئی اے۔ ایہہ پٹھی اے، پہلی ہیٹ تے آئی سی تے کراس کرائی اے۔ ایہہ بلو وی، اے بلو اندر چل، ایہہ لڑن گیاں۔ دفع کر، چل اندر، چل، چل، دفع اندر چل۔ ایہہ دوسری بلو جیہڑی سانگلے توں لئی سی، چل، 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 چل اندر، اندر، اندر۔ ایہنوں میں اگے تے بنھ کے گیا سی رسی دے نال، میں کہیا دھپ لوا لے گی۔ آہ روڈا گل ٹیریئر وی آیا، تہانوں اگلی ویڈیو چ وکھاواں گا ہن۔ تے ایہہ بھائیا باہروں پھر تر کے آئی اے، ویکھو ہن، ہیں، رسی تڑا کے چل گئی سیگی۔ تے ایہہ سوئی اے اپنے کول، ایہدے بچے ایتھے اندر۔ چلو، ایہدے بچے اندر۔ بہہ، ددھ پلا دے۔ چل ہن اندر، تینوں میں بنھدا ایتھے۔ بچے نوں تنگ کردے تے نے، بچے نوں مار کے نا اک دی اکھ وی ایتھے جائی ہوئی اے، اس کر کے میں نا ایہنوں چھڈیا سیگا۔ میں کہیا چل جھٹ پھر تر لوے۔ تے واہوا دیر ای پھر آئی اے، جھٹ نہیں پھر کے واہوا دیر ای پھر آئی اے۔ آہ ویکھو، آہ نظر آ رہے آ، بچے دا منہ سجیا ہویا، ایہنے دند ماریا سی، زخم دی وجہ نال ایہدا منہ سجیا ہویا۔ ایہہ جی پئی، ایہہ فیمیل آ، ایہدا منہ سجیا ہویا۔ سٹیلا وی ایتکی کراس کرائی سیگی روڈے کولوں، ایہدے کول جیندا چٹا بچہ آ۔ تے خالی نکل آئی، دو گنڈھاں کرائیاں سیگیاں۔ اوتھے جا کے بگھیاڑی کسو پئی، مگر ایہہ کہ ساڈے کول ایتھے فیر ایتکی خالی نکل آئی اے۔ اگلی واری میں کہیا توں ہن جگنو کول ای ہوئیں گی فیر، تینوں جگنو ای ٹھیک رہے گا فیر۔ اک ایہہ کتی لئی سیگی گجرات توں، دیکھو ذرا، پتا نئیں سونے والی نہ ہووے کتے۔ شک شہباز جے تے مینوں انج دے پین لگ پیا۔ ویکھو، کیونکہ ڈھڈ لمکا بڑا گئی، کتیاں دے ڈھڈاں چ لمکدے نئیں ہوندے، جداں دا ڈھڈ لمکیا ہویا نا۔ ویکھو، بڑی موٹی تازی گول گیند آ، ٹہلیاں کناں دے وچ۔ جداں اپنا کمانڈو سی نا، سیم کمانڈو ورگی آ، مگر ایہہ میں رکھنی نئیں، ایہہ میں سیل کرن واسطے لئی ہوئی اے۔ کھاندی پیندی وی اللہ دے حکم نال خوش ہو کے۔ ویڈیو دے لاسٹ دے وچ میں تہانوں وکھا دیواں جگنو دی کاپی، ٹھیک آ۔ ایہہ کل کتا لیا میں جناب خانیوال توں، ہو بہو اپنے جگنو دی کاپی اے بالکل۔ آہ جگنو گیٹ نال بنھیا ہویا، کالا جگنو نئیں۔ ہادی، ایک برتن بڑا موٹو کو بھی لا کے ڈال یار، برتن لے آ وہ اٹھا کے، اس کو تو دھوپ میں ہی رکھ دے۔ موٹو اندر آوازاری ہو گئی، چھاویں بہندی وچاری نوں ٹھنڈ لگن لگ پیندی اے، دھپے آندی اے تے ایہنوں سردی لگن لگ پیندی اے۔ کوئی ایہدی وی سچوئیشن جیہڑی نا خراب ای ہوئی پئی اے۔ لو جی، ایہہ وی اپنا فنش کر گیا ٹائم نال۔ اسیں جناب ہو گئے ویہلے۔ موٹو کو رکھ دے ادھر، اس کے پاس دھوپ میں رکھ دے۔ بس پیچھے، پیچھے، نیچے رکھیں، اوپر گر جائے گا۔ بس ٹھیک ہے، کھانے دے اس کو۔ لو جی ویرو، اج واسطے اینا ای کافی اے، ٹھیک اے۔ I hope کہ تہانوں ویڈیو اچھی لگی ہوئے گی، اچھی لگی ہوئی تے لائک کر دیو، سوہنا جیہا کمنٹ کر دیو۔ انشاءاللہ تعالیٰ کل تہاڈے واسطے اک نواں تے سوہنا جیہا ولاگ بناواں گے، ٹھیک اے۔ دعا کریو اللہ پاک بری نظر تے حسد توں بچاوے، ٹھیک اے، تے شیطان دے شر توں وی۔ نظراں کھا جاندیاں نیں، نظراں اجاڑ دیندیاں نیں، ٹھیک اے۔ کئی ویکھ کے خوش ہو جاندے آ تے کئیاں دے ویکھ کے اوس وقت تیلی لگ جاندی، ٹھیک اے۔ دعاواں چ یاد رکھیو فیر۔ اللہ حافظ۔